نہیں، ایہہ ایڈا رگڑ کے تسیں میرے ویاہ دے پچھے کیوں پئے جے؟ یار، مینوں چاء وا۔ فرق تے مینوں تاں کجھ وکھیا نہیں، توں اگے نالوں وی ڈراؤنی ہو گیا اے۔ صحیح گل اے۔ آگے سے ڈراؤنی ہو گیا۔ ہاں، پہلے صحیح لگدی سی۔ بھئی، تسیں نہیں بیٹھے اوتھے جا کے؟ بھائی، مینوں ہلے اجازت نہیں ملی یار۔ ہاں جی، السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردا ودھیا ہووو گے۔ میں تہاڈا اپنا ڈیرے والا تے آپاں آ گئے نویں ولاگ دے نال تے اپنے نال ہیگا جی وقار بھنڈر۔ السلام علیکم، کی حال اے ساریاں دا؟ امید کردے آں تے اج دا ولاگ ساڈا ہیگا وا وقار دے ریلیٹڈ ای۔ تے بھائی، دسو ماڑا جیہا اج دا ولاگ۔ اج تہاڈے بھرا دا برائیڈل شوٹ ہون والا۔ وقار بھائی دا۔ برائیڈل شوٹ، مطلب برات والے دن والا۔ ہاں۔ ہاں۔ تے اج مطلب ڈریمز کم ٹرو والا حساب آ، کیونکہ بائی نے نا اپنے ویاہ تے وی شوٹ نہیں سی کرایا تے او بس کر ہن، کنا کو دسیں گا ویاہ تے؟ اچھا، اسیں نا مطلب اس واری سوچیا۔ نہیں، ایہہ ایڈا رگڑ کے تسیں میرے ویاہ دے پچھے کیوں پئے جے؟ یار، مینوں چاء وا کہ میں بھرا نوں فیر لاڑا بنیا ویکھنا، سجیا ویکھنا، ماشاءاللہ۔ کجھ چاء ساڈے ادھورے رہ گئے، اوہ تہانوں اسیں بعد چ دساں گے کیہڑے سی۔ باقی ایہہ آپاں ہن شوٹ تے جا رہے آں۔ اس ٹائم آپاں ہیگے آں کنال روڈ تے۔ ہاں۔ تے ہلے اسیں ناشتہ کرنا وا تے ناشتہ اسیں کر کے، اسیں ہلے پیسے سوچدے، میں صلاح کردے آں پیسے پا لئیے ادھے تے 100-100 روپیہ، دو دا ناشتہ ہو جانا اپنا نا۔ نا کولیبریٹ آپاں کر رہے آں، اوہ تہانوں دکھاواں گے آپاں بعد دے وچ۔ اک فیمیل آرٹسٹ نیں، فیمیل ماڈل نیں، فیمیل ولاگر نیں، اوہناں دے نال کولیبریٹ کر رہیا وقار، تے اوہ تہانوں آپاں بعد دے وچ وکھاؤنے آں۔ ناشتہ کر لئیے، فیر اوہناں نوں پک کرنا، کیونکہ اوہ سلون آ، ریڈی ہو رہے نیں، تے اوہناں نوں پک کر کے آپاں فیر تہانوں اوہناں نال ملواؤنے آں۔ بھائی جان، پروٹھے لا دیو یار سانوں دو، اک آلو والا، اک مولی والا، ٹھیک آ؟ ہو گیا۔ لو جی، پروٹھے آپاں لیاندے آ دو، آلو والا تے مولی والا۔ ہاں جی بھائی، دسو ٹیسٹ کر کے۔ تے میں پیسے دس دیاں تے تینوں کیہنے کہیا سی مولی والا پرونٹھا لے؟ کچھ نہیں ہوندا، حوصلہ رکھ۔ تے میں پتا شوٹ تے جانا۔ ایویں اوہدے کتے کم آ گیا تے کڈھ نہ دین، چلو بھج کے۔ نہیں، کچھ نہیں ہوندا۔ اوہ لا کے پھرے شنیل تے گوچی، ایدھر مولی والا کم آئی۔ دور دور۔ لو گائز، اسیں کھا کے نا تہانوں دسدے آں وی پیسے کنے بنے، کیونکہ ساڈے کول نا ادھے پیسے آ تے پتا نہیں کی بننا ساڈے نال۔ چلو وی کھائیے۔ بننا، دھار کر لاں گے پنڈوں، چوری the phone کرا لاں گے۔ لو، ناشتہ ہو گیا تے چاہ آ گئی اے۔ لالا، ادھر دے دو بھائی جان۔ چائے آ گئی۔ برش کے ساتھ پکڑو تاکہ ہاں، یہ بھی ادھر رکھ دیں۔ Thank you لالا، شکریہ۔ بل کنا بنیا؟ بل بننا ہلے چاہ دا۔ اچھا لو جی، چاہ اپنی آ گئی آ تے آپاں ہن چاہ پی کے ایتھوں جانا وا لین اوہناں نوں سلون توں۔ ہاں۔ تے اوہ تہانوں دساں گے کہ کیہنوں لینا وا، تہانوں وکھاواں گے۔ تے ہن چاہ پی کے آپاں جانے آں تے بس اپنے نال تسیں رہنا وا جڑ کے، ٹھیک اے جی؟ آہ کردا۔ ایہہ ولاگ بنان دی پریکٹس۔ اچھا، ایہہ پریکٹس ہو رہی نال۔ کہندا ایداں اک واری موبائل موڑ کے لیاؤندے کداں۔ ہاں۔ چل بس کر ہن، اکھ نہ کڈھ دیں کسے دی۔ لگ گیا پتا تیرے بھرا نوں۔ ہیں؟ آ خیر، کاریگر ہو گیا وے۔ کاریگر ہو گیا۔ اے چاہ نہ ڈولدی مرے، باکسنگ سکھدا کہ موبائل سدھا کردا۔ السلام علیکم، I am Doctor Kanza Asghar اور ابھی شاید آپ مجھے پہچاننے سے بالکل انکار کر دیں، کیونکہ نارمل میں میں ایسے بالکل بھی نہیں لگتی۔ اور ابھی right now I am with Waqar, ٹھیک ہے، ہمارے پہلے پنجابی سانگ بھی آیا تھا، اس میں آپ نے شاید مجھے دیکھا ہو، اس پہچان سے یہ والی پہچان بالکل ہی ڈٹو ڈفرنٹ ہے۔ اس میں میں نے بالکل میک اپ نہیں کیا۔ حذیفہ پچھان لوگا۔ ہاں، لیکن اس میں لائک آپ سمجھ سکتے ہیں کہ کہہ لیں کہ تین چار میک اپ کی لیئریں لگی ہوئی ہیں اس ٹائم منہ پہ۔ نہیں، 4 گھنٹے لائے آ تے وقار 1 منٹ دے وچ سارا کجھ ختم کرنا چاہندا، بریکاں مار مار کے۔ نہیں، میری گل سن۔ تے فرق تے مینوں تاں کجھ وکھیا نہیں، توں اگے نالوں وی ڈراؤنی ہو گیا اے۔ صحیح گل اے۔ آگے سے ڈراؤنی ہو گیا۔ ہاں، پہلے صحیح لگدی سی۔ آگے سے ڈراؤنی ہو کے آئی ہوں میں۔ تے اگے نالوں وی ڈراؤنی سی۔ کچھ ہوا نا بچوں، میں نے آپ کو پکڑا۔ ایدھر وی رولا بن گیا۔ یار، کمنٹس، نہیں، نہیں، کمنٹ تو نہیں تے ایہہ کی کرایا ای وے، کی کرایا ای؟ ارے، گانے کے بعد میں۔ تو ابھی سین یہ ہے کہ that we are heading towards the shoot place، جہاں پہ ہمارا شوٹنگ ہونی ہے، وہ ہوتی ہے۔ دیکھتے ہیں کیسے جاتا ہے، امید ہے کہ اچھا جائے گا۔ امید کردے آں ودھیا جاؤگا تے تہانوں ودھیا لگوگا شوٹ۔ ہاں، مطلب وقار نوں لاڑا بندا میری وشے دوجی واری ویکھنا۔ میں تیرے بوتھے تے مارنی، دوجی واری کی ہوندا؟ اچھا، پہلی واری؟ اوور آل جو لک ہوگا، اوبویسلی بات ہے، وہ انشاءاللہ اچھا ہی نکل کے آئے گا، ہوپ سو، کیونکہ میرا تو فرسٹ برائیڈل شوٹ ہے، تو I had no idea۔ تو اب دیکھتے ہیں انشاءاللہ۔ لو جی، فائنلی آپاں پہنچ گئے آں سیٹ تے۔ وقار بھائی۔ ہاں جی، لوکیشن تے پہنچ آئے۔ لوکیشن تے اسیں پہنچ آئے آں تے اللہ کرے خیر، شوٹ ہن ہو جاوے کمپلیٹ۔ مینوں لگدا واہوا سارا لیٹ ہو گئے آپاں تے دن ڈب گیا ہور۔ لو جی، سیٹ تے ہو گیا انٹر تے گڈ آ یار، ودھیا وا، کھلا وا۔ تے برائیڈل ساڈی اگے اگے جاندی آ تے بھائی ساڈے پچھے پچھے آ، آپدا ولاگ شروع کرن لگے آ تے پہنچے آ، تہانوں فیر وکھاؤنے آں نا۔ تسیں دیکھ سکدے او کم سٹارٹ ہو گیا۔ پہنچ آئے آں لوکیشن تے، نھیرا پے گیا، مغرب دیاں اذاناں ہوئی جاندیاں ہن۔ ایہہ کم صرف ہویا اے ایہناں دی وجہ توں، ایہناں دی وجہ توں، مینجمنٹ۔ پکڑ لوں گی میں آپ کو۔ تے ہور کی، تسیں سانوں لیٹ کیتا نا۔ میں نے لیٹ کیا ہے؟ تے تسیں کوئی سستے نائی کول لے کے جاندے، چھیتی تیار ہوئی جاندے۔ دیکھ لیں آپ، یہ میرے پہ سارے الزام ڈال رہے ہیں۔ ہاں۔ لو جی، finally wait is over, shoot ہو گیا سٹارٹ۔ ہتھ پکڑو۔ کلوز اپ شاٹس بھی ہوں۔ مینوں لگدا میں ڈائریکٹر بن گیا۔ اوکے، دیکھو۔ ساڈا منڈا سنگدا پیا مینوں لگدا۔ یار بھائی، تم کون سا اینگل لے رہے ہو؟ اچھا لگ رہا ہے، اس لیے میں سردی کو برداشت کر رہی ہوں۔ دیکھ، ساری تعریفیں فوٹوگرافر کی، میرے لیے سب کے لیے یار، سب کے لیے۔ ایہناں نوں انج دا ای نہیں بنایا۔ نال ہی دسنا۔ چلو جی، ہن اتے والا تے اپر جان گے ہن۔ لو جی، نواں شاٹ ہے۔ ایہہ پہلی واری کہندا میں کردا پیا، مینوں سمجھ نہیں آؤندی پئی وی کری دا کداں۔ برو، کداں فیل کر رہیا؟ ودھیا لگ رہیا۔ دیکھو کتنا اچھا ولاگ بنا۔ ولاگ بن رہا ہے؟ ہاں۔ اوکے جی، ٹھیک ہے، ڈن ہے۔ بس صحیح آ۔ بڑی مشکل سے کش سے اوپر آئی ہوں میں۔ امید ہے کہ آواز آ رہی ہے۔ ایہہ جنی واری تانہہ ٹھانہہ کردے پئے آ، پوڑیاں دوجیاں لوا لو بھاجی۔ یہ اچھا۔ اچھا، بار بار ویکھدے آ وی صحیح بنیا یا نہیں صحیح بنیا۔ منڈا ساڈا آپ ڈائریکٹر بندا پیا مینوں لگدا۔ ایہنوں گھماؤنا نہیں آؤندا پیا۔ تن واری دس تا وی ایداں گھماؤنا۔ اوہ تے تسیں وڈے ہو گئے نا، میں تاں ہتھ پھڑنا۔ ہیلو، آپ لوگ اکیلے اکیلے آ گئے نا، آپ جلدی آ جاؤ کہ وہ کیوں آئے؟ ہاں، میں پچھے چودھری بن کے آنا۔ چل جلدی جلدی۔ چلو، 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 چلو۔ ہاتھ پکڑ کے آئے نا بیٹھے۔ ون، ٹو، تھری، آئیں جلدی سپیڈ میں۔ اسمائل کرتے ہوئے۔ مینوں ایہہ ڈر اے ایہدا لہنگا تھلے نہ آئیے تے دڑل نہ آئیے۔ یہ اچھا آ گیا۔ لو جی، تقریباً آلموسٹ ایہناں دا ہون والا ختم۔ پر ٹھر گئے آپاں، ٹھر گئے نا؟ ٹھر گئی ہوں میں، پرپل ہو گئی ہوں میں اس ٹائم۔ میں وی کہنا جے مینوں ویڈیو نہ بناؤنی پیندی تے میں اوتھے گارڈ کول جا کے اگ سیکنی سی۔ چلو بھائی۔ کچھ نہیں ہوندا، خیر اے، سگوں اصلی حالت چ آئی جانی۔ ہے نا؟ پانی چ سٹ کے؟ اچھی لگنے لگ جاؤں گی۔ اوئے۔ ہو سکدا میک اپ اتر جے تے اچھی لگن لگ جے، ہے نا؟ ایہناں بیٹھنا ایتھے ایہناں وی۔ پھلاں والی کشتی ہے۔ پچھلی تے بیٹھ جا میں۔ جانا کو نہر والے پل تے۔ ایہنوں ویکھ اج نہر والے پل تے بلا کے۔ میرا تاں دل کردا ایہنوں ویکھ کے گاواں، ٹر گئے یار محبتاں، تے نال ہی لے کے ہاسے۔ سر جی، ایہہ ہن تے ٹھیک لگدی پئی، جدوں گڈی چ آ کے بیٹھی اے نا، ایہنے اک واری ڈرا تا سانوں تے گل۔ تراہ نکل گیا۔ میں نے اس کا ولاگ نہیں بنانا۔ یہ بھائی لینے آئے نا، انہوں نے مجھے پہچانا نا۔ اوہ منڈے نوں مینوں لین بھیجیا۔ میں اندر کوئی ہور گیا سی، باہر کوئی ہور آیا۔ نہیں، نہیں، ایسی گل اے۔ یہ ولاگ نا۔ اوہ کہندا پتہ نہیں کتھے چلی گئی۔ نہیں، میں کہیا ایہہ پتہ نہیں کون، میں کہن لگا سی ساڈی کڑی۔ اندر کچھ اور چھوڑا تھا، باہر میں کچھ اور نکل گئی۔ توبہ، توبہ۔ نہیں، اوہ اللہ اکبر والی دس دیو۔ اللہ اکبر۔ اوہ ماڑا دسیو۔ کی کہیا سی اپنی زبانی تہاڈی؟ تسیں این منہ کر کے دسو ماڑا۔ صحیح دسنا۔ یار، میں جب نکلی ہوں نا سیلون سے، تو مطلب میں تو دیکھ ہی نہیں رہی تھی نا، مجھے پتا تھا میں ہاریبل لگ رہی ہوں بہت زیادہ۔ تو ایک بندہ آیا ساتھ سے، کہتا اللہ اکبر، میں نے اس کو نہیں دیکھا۔ یا اللہ، میں زندہ میں نے اس کو نہیں دیکھا یار، oh my God, that was so hilarious. چلیں جی، چلیں۔ تہانوں دکھاواں گے انشاءاللہ۔ انشاءاللہ۔ چلیں، چلیں۔ ایہہ چنگے وی لگن گے انشاءاللہ۔ ہاں، بعدوں دکھاواں گے جدوں منہ دھون گے نا۔ چلو جی۔ اوکے۔ اچھا، کیا نام ہے؟ تھوڑا ادھر ہو جاؤ۔ نال ہو جاؤ۔ ہاں، ٹھیک ہے۔ بھائی کہندے چودھریاں والے سٹائل چ نہیں ویکھنا۔ آئے۔ اوکے، ون، ٹو، تھری، دیکھو۔ اے، اے، تو مجھے نا پیاری لگتی ہے۔ ہاں۔ اوئے، کہندے میرے موڈھے تے نا ایہناں سر رکھنا۔ میں کہیا سر چ جوواں شوواں تے نہیں ہے کوئی؟ مینوں تاں کوئی مسئلہ نہیں۔ I'm a very high. ہاں، دے دے کنزا۔ ہس لو، میں نہیں منع کیتا۔ اوہ کہندے سیریس۔ ہاں، پیک اپ کرنے لگی تھی میں۔ نہیں، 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 تسیں نہیں کرنا۔ کیویں بھائی کھڑنا؟ ہاں، ٹھیک ہے۔ پھڑ لے یار ایہنوں۔ ہمارا تو کام ہے ولاگ میں۔ پیچھے سے کچھ نہ گر جائے۔ پچھے نہیں رہے۔ یہ لیں جی، بھائی کنزا اتر گئی ہیں۔ بھائی کنزا نہیں، بھین کنزا کہہ۔ بہن۔ آ ہن بھائی وقار۔ آپ اندر جائیں۔ ہن بھائی وقار۔ نہیں، نہیں، نہیں۔ میرے کو بڑا ٹھنڈا پانی، ڈر لگتا ہے۔ اسیں مراسی ہوندے آں نا۔ ایہہ جدوں دے گانے گاؤن لگے ہو گئے آں نا اسیں۔ بھائی جان۔ ٹھنڈ لگدی پئی آ۔ تے ٹھنڈ ہیگی آ تے لگنی تے ہوئی۔ بھائی، تسیں نہیں بیٹھے اوتھے جا کے؟ بھائی، مینوں ہلے اجازت نہیں ملی آ۔ ویسے ایہہ برائیڈل شوٹ دا ایہہ شوٹ جیہڑا نا، رن مریدی والا ہو رہیا۔ اوہ کہندے ہلے تہانوں اجازت نہیں اوتھے بہن دی۔ اوہو۔ نہ، نہ، کوئی نہیں، اللہ حوصلہ کر، بہہ جائیں گا جا کے۔ کوئی نہیں گل، اللہ خیر کرے گا تے فوٹوآں بڑیاں سوہنیاں۔ نہیں، نہیں، بہت زیادہ سوہنیاں نیں۔ شوٹ بہت سوہنا ہو رہیا وا تے مزہ آ رہیا۔ شفیق احمد، روٹی کھول دے، منزلِ مقصود تے پہنچ گیا منڈا۔ ایہہ تے انج بیٹھی جیویں ایہدا ہی سب کجھ۔ ان کا تھوڑا سا لہنگا ہٹا لینا۔ کی کرنا؟ ہاں جی، وہ لہنگا ہٹا لیں۔ ہاں جی۔ آپ مجھے ولاگ میں اچھا نہ لگے۔ نہیں، اوہ صحیح آ۔ صحیح آ رہے ہیں؟ نہیں، تسیں تاں صحیح آ رہے آ، میں تاں اوداں گل آکھدا وی۔ ایک لیگ باہر نکال لیں، ایک لیگ باہر نکال لیں۔ ہاں وی۔ ایک کھڑی کر لیں، ایک نیچے لو۔ روٹی کتھے جے؟ روٹی لے آؤ۔ یار وقار۔ روٹی لے آؤ۔ او نہیں اوئے۔ ایہدے وچ کی کنڈے لگے نیں؟ روٹی لاؤ، روٹی۔ دیکھیں، سب چونگڑی مار کے یار۔ وقار، آہ کی آ؟ اوہ کلاں تے آیا۔ فلانے دا 5000 قبول ہے۔ نہیں، نہیں، کلاں تے آیا جیویں نہیں اوہ فری چ روٹی کھاندے بہہ کے۔ آہ والی کیوں بنی؟ اگے کر۔ تو پیچھے، ہاں جی، پیچھے کرو۔ وہ اندر کو فولڈ کر لیں، ہاں۔ لو۔ فیر اوداں ہی ہو گیا۔ یہ دیکھیں، ایسے۔ ایہہ ایداں۔ ہاں جی۔ تے اوہ انج ہونا نا۔ اوہنوں اُرے نوں اٹھا دیو، کیوں وی؟ اوہنوں اُرے نوں اٹھا دیو، تسیں بہہ جاؤ جا کے۔ نہیں، اس طرح بھی ٹھیک ہے۔ سے اتار دینا۔ ولاگ چل رہا تھا میں۔ یار، ایہہ تے گل کوئی نہیں، اوہنوں تسیں اُتے بہا تا، مینوں تھلے۔ اب بیلنس لگ رہے ہیں نا۔ تھلوں پتہ کنا ٹھنڈا۔ تو جی، ایٹ لاسٹ ہمارا شوٹ ہو گیا ہے اور شوٹ ہمارا کم سے کم 3 سے 4 گھنٹے کا رہا ہے، which was good. And میں ٹھنڈ سے میرا ہو گیا تھا بہت برا حال، میرے تو پسلیوں میں ٹھنڈ چلی گئی ہے۔ اب اللہ ہی خیر کرے۔ اور ابھی بھی، کیونکہ ہم آئے ہوئے ہیں کھانا کھانے لوف پہ، اور ابھی ریسکیو کیا ہوا ہے مجھے وقار کے واسکوٹ نے، کیونکہ میں اپنی سویٹ شرٹ گئی تھی بھول وہاں سیلون پہ، اور وہ میں لے کے نہیں گئی، اور پھر ہم وہاں گئے بھی نہیں، اور اب ہم سیدھا بحریہ آ گئے ہیں، اور اب مجھ سے بولا بھی نہیں جا رہا کیونکہ مجھے ٹھنڈ بہت لگ رہی ہے۔ لیکن شوٹ بہت اچھا آ گیا۔ آپ انسٹاگرام پہ دیکھیں گے، اوبویسلی انسٹاگرام پہ ریلز بھی دیکھیں گے اینڈ فوٹوز بھی دیکھیں گے اور ٹک ٹاک پہ بھی ویڈیوز دیکھیں گے۔ تو لازمی کمنٹ سیکشن میں وہ بتانا کہ that how we both were looking، ہم کیسے لگ رہے تھے، ودھیا لگ رہے تھے کہ نہیں لگ رہے تھے۔ گندے کمنٹ کرنے سے تھوڑا وہ کیجیے گا پرہیز۔ آپ کو کیسا لگا شوٹ، وقار؟ اچھا دن گزریا سی میرا، فرسٹ ٹائم سی۔ تے جیویں تسیں سارا ولاگ دیکھیا، کپڑے تے میں اپنے گھروں ہی پا کے آیا سی، صبح دا تیار ہو کے بیٹھا سی۔ تے میں تے جمیا ہی سوہنا، ماں نے جمیا ہی سوہنا، سوہنا ہی لگ رہیا سی۔ میڈم ہوری 3 گھنٹے لا کے تیار ہو کے آئے سی، ایہہ وی سوہنے لگ رہے سی۔ جے تسیں فوٹو دیکھو گے، فوٹو چ سوہنے لگن گے۔ تے بہت اچھا دن گزریا، کمپنی وی اچھی سی، جنے وی لوک سی سارے بہت اچھے سی۔ جیویں کہ آپاں آ گئے آں ایس ٹائم کھانا کھان تے تہانوں دسیا سی آپاں جا رہے آں تے ایتھے آئے ہن۔ کھانا کھان توں بعد آپاں واپس چلے جانا اپنے سٹوڈیو تے۔ بہت بہت thank you تہاڈا ساریاں دا ولاگ دیکھن لئی۔ امید کردا تہانوں ولاگ ودھیا لگیا ہوؤ گا۔ آہ ساڈا بھائی تسیں ویکھدے رہندے آ، ایہہ تے ودھیا لگدا ہی لگدا وا۔ تے میم، سوری، کانزا۔ کانزا نہیں، کنزا۔ یار، اک تے مینوں ناں سدھا کراؤ۔ اور ماشاءاللہ سے بہت فٹ شوٹ رہ گیا۔ بہت ودھیا رہیا۔ اور ابھی مجھے بہت زیادہ ٹھنڈ لگ رہی ہے اور ابھی مجھے ریسکیو کیا ہے مراسی تے نہیں ہوندے؟ وقار کے واسکوٹ نے۔ اور کھانا کھاتے ہیں۔ کھانا ہمارا آرڈر ہو گیا؟ ہم، کیا ہے اس کی، کیا ہے ریسٹورنٹ کا نام؟ LOF۔ بھائی، ہم ادھر LOF آئے ہیں؟ ہاں جی، بالکل۔ اوکے۔ ابھی ٹیسٹ آپ کو بتاتے ہیں ہم۔ اوکے جی، اوکے۔ نہیں، سانوں کوئی مسئلہ نہیں ہیگا، میں تاں بس ڈردا سی وی کیچپ پا لے بھئی، بھا نے وادھو کر دے۔ میں نہ رہ جاؤں پیچھے۔ اچھا، ایہہ ہن ساری کھا کے جانی اے۔ ٹھیک اے۔ آپ بھی کھائیں نا ساتھ۔ نہیں، میں نہیں، ایہہ توں کھا کے جانی۔ چلو۔ باقی نیکسٹ ولاگ دیکھن لئی جڑے رہو اپنے نال تے بہت بہت thank you تہاڈا ساریاں دا۔ امید کردا تہانوں آہ ولاگ ودھیا لگیا ہوؤگا تے اللہ حافظ جی، ملدے آں نیکسٹ ولاگ چ۔ Thank you.